آبے زمزم دی نہیں، کھجور دی نہیں، شہد دی نہیں، علی سیدہ دی چگیر ہے، علی پیران دا پیر ہے، علی قرآن دی تفسیر ہے، علی محمد دا ویر ہے، علی نو پانی دی گھڑتی نہیں، علی نو اگر گھڑتی دیتی جائے گی تو زبان محمد بھی دیتی جائے گی۔ علی نو میری زبان کی گھڑتی دیتی جائے گی، اس زبان دی کہ جی ایمان والوں سے زبان دا لاب کھارے کوئے بچ جاوے کہ انہوں مٹھا کر دے، او زبان دا لاب اگر ایمان والوں کتابہ دی کٹی ہوئی اکھتے لگے کہ اکھ ٹھیک ہو جائے، ایمان والوں سے نبی دے لاب مبارک دی گھڑتی دیتی جائے گی۔ میرے نبی پاک دی غلاموں سے نبی دی زبان دی کہ جے دے رتبے نہ کوئی تولے نہ کوئی تولے، کیڑا دی ریس کرے جے دے منہ وچوں رب بولے، جے دے منہ وچوں رب بولے، او علی بادشاہ، او علی شہنشاہ۔ نبی پاک نے گھڑتی دین واسطے علی پاک نے مخاطب کیتا، سرکار نے اکھاں کھولیاں تے نبی دی چہرے وال دیکھ کے مسکرانے لگ گئے۔ چچی جان فاطمہ بنت اسد فرماندی نے سونیا جدوں دی میں اکھاں تو ہاتھ اتار دی رہی، علی اتاری نہیں، سونیا اکھاں کھولیا نہیں۔ میرے نبی پاک نے فرمایا چچی جان اے علی اللہ نال وعدہ کر کے آیا سی، اللہ جدوں میں دنیا تے جاواں نہ پہلے تیرا کعبہ دیکھا نہ کعبے دی طرف دیوار دیکھا، گود نبی دی ہوے اکھاں کھول دی نبیاں دے سرکار نو دیکھا کھول دے آمینہ دے لال نو دیکھا۔ میرے نبی پاک نے فرمایا جس علی نے اکھاں کھول دے میرے چہرے دی زیارت کی تھی، حضور نے فرمایا جو میرے علی دی چہرے دی زیارت کرے گا وہ یعنی عبادت کرے گا، عبادت کرے گا۔ حضور نے فرمایا میرے علی دے چہرے نو دیکھنا عبادت ہے، عبادت ہے۔ سونیا جیڑا علی دی چہرے نو نہ دیکھ سکے، میرے نبی پاک نے فرمایا میرے علی دا ذکر کرنا بھی عبادت ہے، علی دی محبت بھی عبادت ہے، علی دا پیار بھی عبادت ہے، فاطمہ دا پیار بھی عبادت ہے، میرے حسن و حسین دی محبت بھی عبادت ہے۔ نبی پاک دے غلاموں علی جی میرے حسن جی کوئی سرکار نہیں، ایمان والو حسین جیسا کوئی سردار نہیں، جیدہ پنجتن نال پیار نہیں ہو دے کلمے دار، کلمے دار، کلمے دار، اعتبار نہیں۔ نبی پاک دے غلاموں علی مشکل کشا کعبے تو باہر تشریف آپ دی امی جان لے کے آئے، کعبے والے کھڑے ہو گئے، انہوں نے آکھا یا رسول اللہ اسی ایک پیمانہ رکھیا ہے، جڑا حلالی ہوئے گا انہوں اس پتھر تے لٹا دیو، سونیا ایک عزدہ آندہ ہے کہ وہ جڑا حلالی ہوئے انہوں کچھ نہیں کہنا، یہ خون کے فرق ہوئے انہوں مار دینا ہے۔ وہ عزدہ سرکار مولالی دے قریب آیا، سرکار نے دو ٹکڑے کر کے سر تو سٹو دیتا سبحان اللہ، آئے پاسے آواز آ رہی ہے دو ٹکڑے کر کے سٹیا، انہوں نے آکھا سونیا تیرے علی نے خون پہچاننے والا پیمانہ ہی توڑ دیتا ہے۔ سرکار نے فرمایا میرا علی خود پیمانہ ہے، سونیا حلالی دا کیویں پتہ چلے گا؟ میرے نبی پاک نے فرمایا میرے علی دا ذکر کر دو، جو کوئی میرے علی دا ذکر سن کے خوش ہو جائے سمجھ لینا دا خون حلالی ہے، خون لالی ہے۔ میرے نبی پاک جو غلاموں سونا بڑا شہنشاہ ہے، سونا بڑی عزتاں دا مالک ہے، علی بادشاہ ہے، علی دا مقام بڑا اعلیٰ ہے۔ پھر جو میرے علی شہنشاہ دے غلام نے دیوانے نے 13 رجب نو مولا علی دا جشن منانا، سرکار دی محبت دی بدلے ایمان والو میرے کریم آقا نال پیار کرنے والو سرکار دی مدینے والے دی ذات درود پڑھنا، بے اولادوں 13 رجب نو مولا علی دا واسطہ پا کے اولاد منگنا،
अपना नसीब मंगना जो भी इंशाअल्लाह तुसी मंगोगे 113 मरतबा दुरूद पाक पढ़ के जो भी मंगोगे मेरी सरकार तुहानू जरूर अता करेगी। सुभान अल्लाह नाराए रिसालत नाराए हैदरी नाराए हैदरी। मौलानी दा वास्ता पाके दुआ मंगना इंशाअल्लाह मौलानी दा दस्तरखान बिछाना सरकार दी जात ते दरूद पढ़ना सरकार दा जिक्र करना अल्लाह ताला साडी सब दी हाज़री कबूल और मंजूर फरमाए आमीन।